اللہ دے سونے نبی دی مجلس لگی ہوئی ہے، کریم نبی دی خدمت کے اندر غلام آیا، آ کے رض کر دے یا رسول اللہ یا حبیب اللہ، اے کریم نبی میں آپ دے ہاتھوں تے بیعت کرنا چاہنا، سوڑیوں میں نو بیعت کیتا جائے۔ میرے کریم نبی نے فرمایا اور کوئی اپنی کارگاری سنانا، اپنے آن دی ذرا جناب بلا مقصد تے بیان کر راجا کرو، نکلے تے کیویں آیا میری بارگاہ دے اندر۔ غلام عرض کر دے یا رسول اللہ یا حبیب اللہ، اے سنیا میں جدو گھر تو قدم چاہ کے تیرے بارگاہ دے اندر آ رہے آیا، اللہ نے میرے ساروں تے میرے ماں باپ دا سایہ سلامت رکھا ہوئے، میری ماں بھی حیات ہے، میرا بابا بھی زندہ ہے۔ کملی والیا جدو میں اپنے گھر دے اندروں چل کے آیا یا رسول اللہ، میں اپنے ماں باپ نو روندا چھوڑ کے آیا، میرے ماں باپ رو رہے، میں سالت دے اندر نو چھوڑ کے آیا۔ ماں باپ دے قدر کرن والیو بڑی توجہ دے نال سماعت کرنا، جنہاں دے ماں باپ حیات نے انہاں دی خدمت کر لے، انہاں کولوں دعاواں لے لو۔ میں او چنگا میوائی جس دا جناب والا میٹھا اللہ نے ثمرہ دنیا دے اندر بھی پیدا فرمایا ہے، بندے نو اجر آخرت دے اندر بھی عطا کردا ہے۔ سرکار دا غلام کہتا ہے سونیا کریم نبی میں اپنے ماں باپ نو رواندا چھوڑ کے آیا، کملی والیو میرا باپ رو رہے آیا، میری ماں روندی پئی، میں اس حالت دے اندر آیا۔ 1.25 لاکھ نبیاں دا نبی امام الانبیاء رحمت للعالمین نبی دی زبان کھلی، آپ نے کلمات طیبہ ارشاد فرمائے، فرمایا او میری بارگاہ دے اندر آن والیا، جا میری مجلس تو واپس چلا جا، اپنے گھر وال چلا جا۔ فرمایا فَأَضْحِكْهُمَا كَمَا أَبْكَيْتَهُمَا، فرمایا اپنے ماں باپ نو جویں روا کے آیا ایویں انہوں ہسا کے آ جا۔ ماں باپ دے چہرے تے مسکراہٹ آوے گی، رب کعبہ دی عزت و جلال دی قسم تیرے تے عرش دا رحمان بھی راضی ہوے گا، آمنہ دلال مدینے دا مصطفیٰ بھی راضی ہو جاوے گا۔ فرمایا تیرے تے میں نبیاں دا نبی بھی راضی ہو جاوے گا۔